سیدہ زینب نے پیر دا چہرے تے نگاہاں رکھ لئیوں ساری رات زینب پیر دا چہرہ ویکھ دی نوجوانوں زینب دی اتھرو ڈگی جاندے نہیں کدے رات وال ویکھ دی کدے پیر دے چہرے وال ویکھ دی ادھر رات گزر دی جا رہی سیدہ زینب دا کلیجہ کمبدا ہے اجے آخری رات پیر نو ویکھ لواں کدے رات وال ویکھ دیاں کدے پیر دے چہرے وال ویکھ دیاں نالے رو کے فرما دیاں انشاءاللہ رات محرم والی اے گزرے سے پریاں دی انشاءاللہ رات محرم والی اے سے پریاں دی بے رات مکینا دن چڑھے آجے میرا ویر جدانا پیوے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بار درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم اہل اسلام نے ہر سال دی طرح 10 محرم الحرام نو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اور شہداء کربلا دی بارگاہ اقدس اپنی اپنی ارمغان نیاز اپنے اپنے تحائف پیش کی تھے گرامی قدر حضرات پچھلے جمعہ المبارک نو آپ احباب نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سفر کربلا دا آغاز سماعت فرمایا آج انشاءاللہ العزیز اس تو اگلے واقعات آپ احباب کی خدمت کی گوش گزار کریں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا اس آیت مبارکہ دی اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ ارشاد فرمائیں کہ اللہ ایمان والے نہ لکو سودا کر دے اللہ فرماندہ ایمان والے اپنی جان تے مال منو دے دے میں اپنی جنت تینو دے دے وانگا
جان بھی اللہ نے دیتی تے مال بھی اللہ نے عطا کیتا، ملکیت بھی اس رب دی ہے۔ آپ دیکھیں تے آپ ہی فرما دے کہ میری راج قربان کر دے۔ قرآن مجید جو اللہ نے فرمایا من جاء بالحسنہ فلہ عشر امثالہا، اصول بنا دیتا کہ جڑا اللہ دی بارگاہ ایک دیوے رب انہوں 10 دے دے۔ صرف اللہ نے مال دا ذکر نہیں فرمایا کہ جڑے میری بارگاہ وچ مال دے وے، پیسہ دے وے، روپیہ دے وے، اللہ ایک دے بدلے 10 دے دے۔ شہید کیوں زندہ ہے؟ روزانہ دنیا مردی او نہیں زندہ مگر او کیوں زندہ ہے؟ او دے بارے فرمایا کہ انہوں مردہ کہنا بھی نہیں تے خیال بھی نہیں کرنا، کیونکہ انہیں اللہ دی راہ وچ اپنی جان قربان کی تھی۔ او دا وعدہ ہے جڑا میری راج ایک دیوے میں 10 دینا، تو یقیناً جدو شہید اللہ دی راہ وچ جان قربان کر دے، نہ جانے اللہ انہوں کیسی زندگی عطا کر دے دے کہ اللہ فرما دے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ فرما دے ہونے نو مردہ نہ کیا جائے، اس زندہ ہے۔ ہاں تو سنو دی زندگی دا شعور نہیں کہ اللہ نے انہوں کیسی زندگی عطا کر دیتی۔ تو ارشاد فرمایا کہ بندیاں میری دیتی جان تے میرا دیتا مال میری راہ وچ قربان کر، میں تینوں بدلے چ اپنی جنت عطا کر دے ماں۔ میری ملت دے نوجوانوں، اللہ مال بھی مانگ دے تے جان بھی مانگ دے، اپنا دیتا مال ہی پھر واپس مانگ دے، فرماندہ پھر واپس کر دے وانگا تے 10 گناہ کرانگا، ایک باری قربان دے کر۔ اللہ مال بھی مانگ دے تے جان بھی، جیڑا مال نہ دے سکے وہ جان کی میں دے سکتا ہے۔ اللہ اس واسطے فرماندہ پہلے مال قربان کرنا، پھر میں دیکھا کہ تو مال قربان کر سکنا ہے تو کیا میرے لئے جان بھی قربان کر سکنا ہے۔ ایمان والیا پھر میدان جہاد وچ ہمیشہ جا کے اُدھی راہ وچ مرے بھی تے مارے بھی تے دسیا جے تیری راہ وچ اسی جان دے سکنے ہاں تے جان لے بھی سکنے ہاں۔ اللہ نے فرمایا میں نہ سودا کر، کتنا سستا سودا ہے، جان بھی او دی عطا کیتی تے مال بھی او دا عطا کیتا، او دی راہ وچ دے کے پھر جان بھی ملنی ہے تے نہ جانے او جان ملنی ہے جدہ انسان شعور نہیں کر سکتا۔ تے نال اللہ فرماتا بھی ان لہم الجنہ، جنت بھی دے مانگا۔ کان اہد والی نے فرمایا شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے پہلے اللہ جنت دے اندر انہوں او دا مقام دکھا دے دے، او دی ساری زندگی دے گناہ معاف ہو جان دے۔ گرامی قدر حضرات، راکب قصوری بہت بڑا شاعر گزرے ہیں، انہیں بڑا مٹھا جا ترجمہ اس آیت مبارکہ دا شاید کیتا۔ پڑھئے جے سبحان اللہ فرماؤ تے وقت دی قلت ہے، میں تو انہوں سبحان اللہ کروانے والے پینڈے ہی نہ پہ جاواں، لہذا تقریر کرنی ہے، وقت تھوڑا ہے، موضوع لمبا ہے، اچھا سبحان اللہ بولو تے چلیے کربلا دے میدان ہے چل۔ کوئی نہیں بولے تو سی سبحان اللہ، ہاتھ چوکے بولو، اپنا بھی تے نال دے دا بھی۔ میں نے پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے چو بیٹھا، اچھا سبحان اللہ فرماؤ۔ راکب قصوری نے دا ترجمہ جے فرمایا، وہ کہندے جے سر دیتے مل جاوے راکب او پیارا، جے سر دیتے مل جاوے راکب او پیارا، بڑا سستا سودا خریدار نو ہے، جے سر دیتے مل جاوے راکب او پیارا، بڑا سستا سودا خریدار نو ہے۔ بھائی جے سر دیتے ہیں رب مل جائے تو ایڈا سستا سودا کتوں مل جائے، جے سر دیتے ہیں مل جائے راکب او پیارا، بڑا سستا سودا خریدار نو ہے۔ اللہ نے رجاء فرمایا ان اللہ اشترى
من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ حضرت میاں محمد بخش کھڑی دا تاجدار رحمت اللہ علیہ جدو یہ ترجمے والے گئے تے میاں صاحب فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی تے یار گھری نہیں مل دے، اٹھ دلا چل ڈھونڈن چلی تے یار گھری نہیں مل دے، بن تکلیفوں او لب دینا ہی جو محرم نے دل دے۔ گرامی قدر گرامی قدر حضرات، اللہ فرماندہ جان بھی دیتے مال بھی دے۔ آؤ ذرا اس آیت دے ترکڑی تے تول کے امام علی مقام دا کردار ویکھیے۔ بھائی صرف اپنی جان نہیں، 71 جانہ دا نظرانہ بھی پیش کیتا، مال بھی دیتا، اولاد بھی دیتی، مدینے ورگا وطن بھی چھوڑیا، ساریاں قربانیاں کربلا دے میدانے چ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دی بارگاہ پیش کر دیتی ہیں تے عرض کیتی یا اللہ میں سارا کچھ لے کے آ گیا، سارا کچھ لے کے آ گیا۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو خط ملے حضرت امام مسلم بن عقیل دا، پچھلے جمعہ المبارک نے جتھو بات دا اختتام کیتا اتھو ہی ابتدا کر رہے ہیں۔ آپ نے پیغام ملیا کہ امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے خط لکھے کہ حضور تسی کوفے آ جاؤ، حالات سازگار نے۔ ادھر امام مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا۔ حاجی حج کرنے واسطے مکے آ رہے، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ کیتا صحابہ کے بارنل کہ میں مکہ چھوڑ کے کوفے جا رہے ہیں۔ حضرت عبداللہ بن زبیر نے عرض کی تھی حضور نہ جاؤ، بے وفا لوگ نے۔ آپ نے ارشاد فرمایا کہ میں نے اتمام حجت لی جانا پڑے گا، جے قیامت دن انہا کوفیاں میرے نانے نو آخ لیا کہ کملی والیا اساں تے یزید دی بیعت اس واسطے کر لئی کہ اسی تیرے دوترے نو بلاندے ساں، وہ آؤندہ نہیں سی تے میں نانے نو کی جواب دے وانگا۔ آپ نے فرمایا کہ میں نے پتہ ہے کہ میرے نل کربلا چکی بننی ہے، کیونکہ مولا علی جدو جنگ صفین تے جارے سننا میدان کربلا چا آپ نے رات نو قیام کیتا۔ مولا علی نے تے کوئی خواب دیکھیا تے اٹھ کے بڑی دیر روندے رہے تے آپ نے اصحاب نو پوچھیا، آپ نے دوستہ نو پوچھیا کہ میرے کول پوچھو میں کیوں رونا؟ عرض کی تھی جی حضور، آپ نے فرمایا کہ اس کربلا دی زمین تے میں خواب وچ اپنے پتر حسین نو خون وچ غوطے کھاندا دیکھ جائے، میں نے لگ دا کہ اس میدان دے اندر میرے پتر تے کو بہت بڑا امتحان آوے گا۔ امام علی مقام نے نہیں، مدینے دے بچے نو پتہ سی کہ امام حسین نے کربلا چ شہید ہو جانا ہے، پر امام علی مقام نے فرمایا میں ضرور جاواں گا۔ آج لوگ کہندے نے کہ کیوں گئے؟ جدو پتہ جو سی پھر کیوں گئے؟ بھئی قادر دے ہاتھ ڈوریا ساڑیو جیوں رکھے تیوں رہیے ہو، تقدیر الہی چھکیاں ڈوراں۔ امام علی مقام نو پتا سی کہ میرے نال کربلا چ کی بننی ہے، پر یاد رکھیو امام حسین کربلا چ جنگ کرن نہیں گئے، کیونکہ جنگ کرن جائیے تے 6 مہینے دے اصغر نال نہیں لے کے جائی دا، جنگ کرن جائیے تے پردہ دار بیبیاں نو گھراں چو نال نہیں لے کے جائی دا۔ تے جے علی دا پتر جنگ کرن جاندا تے شیر خدا دے پتر دے سامنے آمد دی جرت بھی کی دی تھی، پتہ لگا جنگ کرن گئے نہیں۔ امام حسین نے فرمایا میں اتمام حجت لی جا رہے ہیں، قیامت نو میں تے نانے دے سامنے سچا ہو مانا کہ نانا انہا بلایا سی تے میں گیا سا،
پر بے وفائی انہاں کوفیاں کیتی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکہ چھوڑ کے کوفے والے جا رہے، ادھر حاجی مکے والے حج کرنا رہے، 3 یا 2 ذوالحجہ شریف دا دن سی جدو امام حسین مکے تو ٹولے، چند دن بعد وڈی عید ہے، حج دا دن آ رہے، پر امام حسین اللہ دے دین دی خاطر مکہ چھوڑ کے کوفے والے جا رہے۔ رستے دے اندر فرزدق شاعر ملیا، فرزدق عرب دا بڑا مشہور شاعر، اہل بیت رسول دا غلام سی۔ امام علی مقام نے انہوں فرمایا فرزدق کتھوں آ رہے ہیں؟ کہنے لگا میں کوفے والوں آ رہے ہیں۔ فرمایا کوفے کی دیکھ کے آئے ہیں؟ فرزدق نے عرض کی تھی حضور میں کوفے دے قصائیاں دے بازار تیرے ویر امام مسلم بن عقیل دا سر لٹک دا ویکھ کے آیا۔ امام علی مقام نے اس ویلے سجدے چ سر رکھیا، فرمایا سبحان ربی العالی، اٹھ کے فرمایا الحمدللہ۔ فرزدق نے عرض کی تھی حضور میں عرض کی تھی تو اڈے ویر دا سر میں قصائیاں والے بازار کوفے لٹک دا ویکھ کے آیا تے تسی شکر دے سجدے پہ کر دیو۔ آپ نے فرمایا سجدہ اس واسطے کیتا ہے کہ شکر دنیا نے میرے ویر دا سر لٹکدا ویکھیا ہے، یزید دے سامنے جھکدا نہیں ویکھیا۔ اور امام حسین دی فراست ویکھو، آپ نے مکے تو کسی صحابی رسول نہیں بھیجیا کہ کوفے دی خبر لگیا، کیونکہ جے صحابی خط لکھ دیندے ساری زندگی نبی پاک دے صحابہ دے منکران صحابہ دے الزام دینا سی کہ نبی دے صحابیاں نے نبی دی آل نو مروا دیتا۔ امام حسین دی فراست ویکھو نا، اپنا بھائی بھیجیا سی، خط بھی امام مسلم بن عقیل نے لکھیا۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو کوفے والے جا رہے تھے، رستے دے اندر اچانک ایک میدان آیا، جنگل بیابان ہے، نہر فرات دا کنارہ، گرامی قدر حضرات اچانک امام علی مقام دے گھوڑے تے پاؤں زمین چ دھنس گئے، تھوڑے تھوڑے ریت چ دھنس دے۔ آپ نے فرمایا اس میدان دا نام کیے، اور دور کسی دے لشکر چو آواز آئی حضور اس میدان نو ماریا کہہ دے۔ فرمایا دا کوئی ہور بھی نام ہوئے گا؟ ایک آواز آئی حضور انو کرب و بلا بھی کہہ دے۔ امام حسین نے فرمایا علی اکبر پترا گھوڑے تو اترتے ایتھے خیمے لگا دے۔ حضرت عباس حضرت علی اکبر شہزادہ تے امام قاسم اتر کے تے خیمے دی تیاری کر رہے تے سیدہ زینب ویر دے قریب آئیاں، عرض کر دیاں ویرا جی اسا قیام ہی کرنا ہے تو کسی بستی کسی شہر چ جا کے کرنے ہاں، اس جنگل اے بیابان ہے، اتھے کیوں ٹھہر رہے ہو؟ امام حسین نے جواب نہیں دیتا، نماز دا ویلا سی۔ فرمایا اکبر جی بابا، فرمایا پتر اور ریت دے ٹیلے تے ٹبے تے کھلو کے اذان پڑھ۔ اس قرآن دے قاری نے اذان پڑھی تے امام حسین نے نماز پڑھائی۔ نماز پڑھا کے فرماما لگے بی بی زینب ادھر آ، تو پوچھا سی میں اتھے قیام کیوں کرن لگا؟ فرمایا بابا مولا علی نے اتھے میں نے خون چ گوتے کھاندا دیکھیا سی، اتھے میری سواری دے پاؤں تھنس رہے، اس ساڑی آخری قیام گاہ آ گئی ہے۔ فرمایا تو تے کہنی ہے جنگل چ ڈیرے لامن لگا، پر میں اس جنگل چ انج دے منگل لگا جاواں گا کہ قیامت تک علی اکبر دی اذان دا صدقہ اسے اذاناں ہوندیاں رہن گیاں تے میں سجدہ انج دا کر جاواں گا قیامت تک تے رب نو سجدے ہوندے رہن گے۔ آگے کربلا چ کربلا والے پڑھا قرآن بھائی، ہوں میں تو انہوں کربلا تک لے کے جانا سی، اج میں لے آیا ہوں، میں کربلا دا واقعہ شروع کرنے لگا۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام کوہ طور تے گئے، اللہ دے نبی دے قدم جڑے ملے کوہ طور دے نال لگے۔ اللہ نے اس جگہ دا قرآن چ ذکر فرمایا، اللہ نے فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا۔ اللہ نے رجا فرمایا سنس مقام نو مقام تجلی بنا دیتا جتھے موسیٰ دے قدم لگے گئے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے ایک پتھر دے قدم لگائے، اللہ نے قرآن جا پتھر دا ذکر فرمایا، فرمایا فاتخذوا من مقام
مقام ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام مصلی بنا لو حضرت بی بی حاجرہ صفا مروہ تے دوڑیاں اللہ نے فرمایا اِلَّا صفا والمروۃ من شعائر اللہ فرمایا صفا مروہ شعائر اللہ نے نوجوان جڑ ویلے کربلا دے میدان چ امام حسین آئے بی بی زینب نے پوچھا ویرا ایتھے ڈیرے جنگل چ لگان لگے میرے امام نے بین دے سر تے ہاتھ رکھے فرمایا جتے حاجرہ دے قدم لگے مقام شاعر اللہ بن گیا جتے ابراہیم دے قدم لگے او پتھر مقام مصلی بن گیا جتے موسیٰ دے قدم لگے او مقام تجلی بن گیا میں اس محمد دو طرح جڑا سن جوڑیاں عرشہ تے گیا او عرش معلی بن گیا میں تو انج کر کے گزر جاواں گا انو کربلا معلی بنا جاواں نوجوانوں میں دا ترجمہ یہ کر رہا ہوں کہ دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا آگے کربلا دے میدان چ کربلا والے گرامی قدر حضرات 3 محرم الحرام نو ڈیرے لگ گئے اچانک ادھروں ہور دا لشکر آ گیا اے یزید دی فوج دا سپہ سالار سی انہوں ابن سعد نے بھیجے ابن زیاد نے بھیجا سی کہ رستے چ روک لے جتھے ملن اور نے امام علی مقام نے آکھا کہ اس مقام تو تسی اگے نہیں جا سکتے یا تے یزید دی بیعت کرو یا جنگ دی تیاری کرو ادھر تقریباً 82 افراد سن ٹوٹل ادھر ابن زیاد ظالم تے یزید نے ابن سعد نو 20,000 دا لشکر دے کے تے کربلا دے میدان چ بھیج دیتا پہلے ہور دی فوج آئی پھر ابن زیاد ابن سعد دے نال 20,000 دا لشکر مزید آ گیا 3 محرم الحرام تو لے کے 7 محرم الحرام تک بار بار دونوں لشکران دے درمیان مذاکرات ہو رہے گرامی قدر حضرات ہر وار مذاکرات ناکام ہو رہے 7 محرم الحرام دا دن آیا ابن سعد تے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے درمیان جدو 1 to 1 ملاقات ہوئی نا انہیں آکھیا کہ آج آخری اور فائنل مذاکرات نے یا تے یزید دی بیعت کرو تے یا تے اسی توہانو تو ہلن نہیں دے مانگے نہ تو سی کوفے جا سکتے ہو نہ سا توہانو ملک شام دمشق جاون دینا ہے نہ سی واپس توہانو مدینے جاون دے مانگے
امام علی مقام نے فرمایا کہ تو یزید نہ میری گل کروا، میں ڈائریکٹ یزید نہ گل کراں گا۔ ابن سعد نے آکھیا نہ، اتھے کربلا چ رہ کے مذاکرات کرو۔ آپ نے فرمایا شرط کی ہے۔ کہنے لگا شرط او یہ جڑی مدینے تو ہنو پیغام بھیجیا سی کہ یا تے یزید دی بیعت کرو یا سر اتار دے مانگے۔ کہنے لگا شرط او یہ جڑی مدینے سی۔ میرے امام نے للکار کے فرمایا جواب بھی او یہ جڑا مدینے سے، جواب بھی او یہ جڑا مدینے سے، سر دے مانگا، یزید نو ووٹ نہیں دے مانگا۔ بھائی آج جڑا ووٹ ہے ادو بیعت سی، حسین نے یزید نو ووٹ نہیں دیتا، سب کچھ قربان کر دیتا، فرمایا ووٹ نہیں دے مانگا، کیونکہ نہ تو صادق ہے تے نہ امین ہے، نہ صادق تے نہ امین۔ اسلام والی تیرے چ خصلت یزید چ کوئی نہیں، زانی ہوئے، شرابی ہوئے، بہن تے بھائی دے سکے دا نکاح او جائے سمجھ دے، نماز ہو نہیں پڑھ دا، دین دیا حدہ پامال کر دے، کتیاں دی تے سوراں دی لڑائی کرا کے ویکھ دے، ہر عباس عادت دے اندر موجود ہے۔ فرمایا بیعت نہیں کرا۔ یزید نے پیغام دے بھیج دیتا پھر انج کرو، پانی بند کر دیو، نہر فرات تے ڈیرے لگا دیو تے پہرے بٹھا دیو۔ خیال کیے کہ جدوں حسین دے خیمے چ پانی نہیں جاوے گا او دے بچے پیاس نہ تڑپن گے، بچے تڑپ دے ماں پہ ویکھ نہیں سکدے۔ حسین معاذ اللہ مجبور ہو کے اپنے بچوں نے تڑپ دا ویکھ کے تے یزید دی بیعت کرے گا۔ انہاں پانی بند کر دیتا تے انہاں فرمایا تساں پانی بند کیتا اساں روزہ رکھ لیا، اساں روزہ رکھ لیا۔ یزید چاہتا سی کہ حسین دی اولاد تڑپے، انہاں میں تکلیف دیواں پھر حسین تڑپے، پر اس ظالم نو اے نہیں تھی پتا کہ اے تڑپیا تے مصطفیٰ تڑپن گے، تے جے محمد نو تکلیف ہوئی پڑھا قرآن۔ اللہ نے ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا۔ اصغر تڑپے آتے حسین تڑپے گا، حسین تڑپے آتے نانا تڑپے گا، تے جے او دا نانا تڑپ پوے تے اللہ فرماندا جڑا اللہ تے رسول نو تکلیف دے دنیا تے بھی لعنتی ہے تے آخرت وچ بھی لعنتی، لعنہم اللہ فی الدنیا والآخرہ۔ گرامی قدر حضرات، یزید نے 7 محرم نو پہرے بٹھا دیتے نہر فرات تے کہنے لگا پانی حسین دے خیمے چ نہ جاوے، انہاں بھی روزہ رکھ لیا۔ گرامی قدر حضرات ہن وقت گزرتا جا رہے، 7 محرم تو 10 محرم تک بار بار مذاکرات ہو رہے، ناکام ہو رہے، حتیٰ کہ 9 محرم دی رات آئی، شب عاشور آئی، آج جڑی رات گزری 2-4 دن پہلے، اس رات امام علی مقام دی خیمے وچ کوئی ادھر بیٹھ کے تلاوت قرآن کر رہے، کوئی ادھر بیٹھ کے قرآن پہ پڑھ دے۔ حضرت شہزادہ علی اکبر قرآن دے بڑے سونے قاری سن، کیونکہ کسی نے کسی قاری کول، کسی نے حافظ کول، کسی نے عالم کول قرآن پڑھیا۔ اکبر نے تے اس ابو کول قرآن پڑھیا جڑے ابو نے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھیا سی۔ او دے ورگا قرآن دا قاری پھر کون ہوئے؟ او جنہ دے ویڑے قرآن اترے۔ شہزادہ علی اکبر قرآن دی تلاوت کر دینے تے نکے نکے سارے اہل بیت اطہار دے بچے، حضرت بی بی سکینہ امام حسین دی بیٹی، حضرت بی بی سکینہ امام مسلم بن عقیل دی بیٹی، حضرت شہزادے چھوٹے چھوٹے آکنت امام علی اکبر دے ارد گرد بیٹھ کے قرآن دی تلاوت پہ سن دن۔ 2 دن دی پیاسے، صبح تیسرا دن ہے۔ امام حسین رضی اللہ تعالیٰ نے خیمے وچ جا رہے تھے، ایک ایک دی خبر گیری کر رہے تھے، ویکھیا کوئی اوس نکرے پیاس نہ بی بی جان بیٹھیاں نے، کوئی بی بی جان اوس نکرے پیاس نہ بیٹھیاں نے۔ میرے امام نے ویکھیا امتحان بڑا ڈاڈا ہے، اولاد دکھی نہیں نہ ویکھی جاندی۔ امام علی مقام اپنے خیمے دے باہر بیٹھ کے نہ تلوار پہ صاف کر دے۔ ابن کثیر نے لکھیا کہ امام علی مقام نالے تلوار صاف کر دینے تے نالے عربی دے شعر پہ پڑھ دینے۔
عربی دے شعرہ میں آپ فرما دینے کہ جانی دنیا جی دے نال یاری لگائی ہے او دے نال ہی بے وفائی کی دیا، جنہیں تیرے نال یارانہ لگایا انہوں ہی مار دیتا ہی۔ تے امام حسین عربی دے شعر فرما دینے جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے ہاں، جانی دنیا میں تینوں چھڑ کے جا رہے ہیں۔ اچانک امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے تلوار صاف کر کے تو دے دستے دے نال اپنی ٹیک لگائی سارے اقدس دی اس طرح تے آپ نو نیند آگئی، اونگ آئی، لمحہ دو لمحہ بس اس طرح نیند دا جھٹکا لگیا تے انج لگا جی میں مدینہ دی ٹھنڈی جی ہوا آئی ہے۔ میرے امام نے اس طرح کر کے مڑ کے ویکھیا ہے ہوا مدینہ نہیں آئی، بلکہ میرے امام دی او وفادار بہن سیدہ زینب اپنے دوپٹے نال ویر نو ہوا پہ لیتی ہے۔ میرے امام علی مقام اٹھن لگے تے بی بی نے جان نے نا اس طرح کر کے کندھے تے ہاتھ رکھیا، فرما دیا ویرا اے تھوڑی دیر پہلے کی ہویا سی؟ امام حسین نے فرمایا بی بی کیوں پی پوچھنی ہے؟ عرض کر دیا تینوں امی دا واسطے لج پالا میں نو دس ہویا کی کیویں دے گلا پیا کرنا، شعر کیویں دے پڑھنا۔ امام حسین نے فرمایا سن زینب، اچانک تلوار نے میں اس طرح ٹیک لگائی تے میری اکھ لگ گئی تے میں خواب وچ دیکھے کہ میں چھوٹا جیا بچہ تے نانے دی گود وچ پیا کھیلنا تے نانا جان میں نالے پیار فرما رہے نے تے نالے فرما رہے نے پترا او جڑیاں تیرے بچپن چ بشارتاں میں شہادت دیاں دیندا سا نا او ویلا آ گیا، سویرے اکبر دی لاش چکنی پینی ہے، قاسم دیاں بوٹیاں کٹھیاں کرنیاں پینی ہیں، عباس دے بازو کٹھے کرنے پینے نے، سویرے سکینہ روندی تے تڑپ دی ویکھنی پینی ہے تے پترا ڈولی نا اکبر دی لاش چکے تے ان اللہ ما صابرین دے ورد کردہ جامی، قیامت تک میری امت نے تیرے کو صبر سکھنا ہے تے پترا ڈولی نا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جی انہا فرمایا تے زینب رومن لگ پئی تے متھا چوم کے فرما دیا ہے آخری رات ہے؟ فرمایا ہاں زینب آج آخری رات ہے، سویرے کربلا دے میدان بہت بڑی جنگ ہوئے گی اسلام تے کفر دی۔ گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے دوترے نے فرمایا او جنہ ساڑھا انکار کیتے نا سویرے ساڑھی تے نا یزیدیاں دی جنگ ہوئے گی۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے فرمان لگیاں بھی رجی آخری رات ہے، آجا پھر آجا آخری رات کٹیاں گزار لئی ہیں۔ سیدہ زینب نے ویر دا دامن پڑیا خیمے چلے گئیوں، میرے امام قرآن دی تلاوت کرن لگے پہ، سیدہ زینب نے ویر دا چہرے تے نگاہاں رکھ لئیوں، ساری رات زینب ویر دا چہرہ ویکھ دیئے، نوجوانوں زینب دے اتھرو ڈگی جاندے نہیں، کدے رات وال ویکھ دیئے، کدے ویر دے چہرے وال ویکھ دیئے، ادھر رات گزر دی جا رہی، سیدہ زینب دا کلیجہ کمبدائے، اجے آخری رات ویر نو ویکھ لواں، کدے رات وال ویکھ دیاں نے، کدے ویر دے چہرے وال ویکھ دیاں نے، نالے رو کے فرما دیاں نے، انشاءاللہ رات محرم والی اے گزرے سے پریاں دی، انشاءاللہ رات محرم والی اے سبریاں دی کی بے رات مکینا دن چڑے آجے میرا ویر جدا نہ پیوے۔ نوجوان رات گزرنی سی گزر گئی، اجی آخری رات زینب نے ویر دا چہرہ ویکھ تے قرآن پڑھ کے گزاری، فجر دی اذان دا ویلا آیا، ادھر سیدہ زینب تہجد پڑھ کے فارغ ہوئی، ادھر فجر دی پو پھٹ پئی، نوجوان امام نے فرمایا اکبر اذان پڑھ، اکبر نے جڑے ویلے فجر دی آخری اذان پڑھی، نوجوانوں میرے امام نے نماز پڑھائی، امامت کرا لئی،
میرے امام نے فرمایا جا اکبر پتر آؤ میری فوج دا سپاہ سالار ہے جا پترا جا کے درہ میدان جہاد دا جائزہ لے کے آؤ اکبر کے تھوڑی دیر دے بعد واپس آئی آکے بابا دے سینے لگے کے روئی جا رہے میرے امام نے فرمایا پترا میں تے تینوں میدان جہاد دا جائزہ لینے بے جرنا کیوں ہے عرض کی تھی بابا میں جڑے ویلے کربلا دے میدان چ گیا نکا نکا دے رہا ہے میں ویکھیا ایک چٹی چادر لے کے کوئی مائی وڈیری کربلا دی ریت صاف کر دی ہے نالے روڑے پہ چن دی ہے نالے مائی روندی ہے میں پوچھیا مائی کون کیوں پہ رونی ہے بابا مائی نے جواب نہیں دیتا او دا رونا سن کے میں بھی روئی جا رہا ہوں میرے امام بھی دھڑا مار کے رو گئے فرمایا اکبر دیکھیا ہی مائی کون ہے عرض کی تھی بابا میں نہیں پہچانے آؤ پر مائی بڑے دردہ نال رو دی ہے فرمایا پتر مائی کوئی بیگانی نہیں میری اماں فاطمہ زہرا آئی ہے عرض کی تھی بابا دادی کدھر آیاں ہے فرمایا جدو مدینے ٹریا سا جنت البقیع ماں دی قبر دے گیا سا امی نے وعدہ کیتا سی پترا بڑے حوصلے نہ کربلا جاؤ جدو زخمی ہو کے زمین تے ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی اج ماں اپنی وفاواں نبھاؤنے آئی ہے میری ماں اپنے وعدے نبھاؤنے آئی ہے وہ کربلا دی ریت روڑے چن دی ہے سویرے میرے پترا تے دوتریاں پتریاں ڈگنا ہے کوئی روڑا انہاں دے زخم چنا چب جائے اے ماما دے دل نرم گلابوں تے کدے نہ سین جدائی پترا دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی گرامی قدر 10 محرم الحرام دا دن چڑے یزیدیاں نے آکھا امام تیاری کر ادھر ہور ایک نماز میرے امام دے پیچھے پڑی تے او جڑا یزید دی سپاہ فوج دا سپاہ سالار سی وہ آکے میرے حسین دی فوج ہی شامل ہو گیا انہیں آکھا سونے جے اپنی پڑھا تے وقت دا امام موجود ہوندی نہیں تے جے پیچھے پڑھا پھر مقتدی ہونا دا حق ادا کرنا پہنا اور نے آکے تے امام علی مقام دے لشکر چی شمولیت کر لی گرامی قدر حضرات جدوں جنگ دا آغاز ہویا سب تو پہلے حضرت ہور آئے ہور دا مانا آزاد امام حسین نے فرمایا سی تیری ماں نے تینوں آزاد پیدا کیتا ہے جا میں محمد دے دوترے نے تینوں دوزخ تو آزاد کروا دیتا ہے جا میں تینوں دوزخ تو آزاد کرایا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ہورنو بلایا تے آکھا کی کرنا چاہیے انہیں عرض کی تھی حضور جنگ تے کرنی ہے تے پھر انج کرنا سب تو پہلے میں جاواں گا ان نفسیاتی جنگ بھی سی کیوں کہ او یزید دی فوج دا سپاہ سالار سی تے جنہوں یزید نے فوج دا سپاہ سالار بنایا ہوئے وہ کوئی عام انسان تے نہیں نہ ہوئے گا حسین علی مقام والو پہلا ہو گیا جڑا یزید دی فوج دا پہلے سپاہ سالار سی انہوں بے کہتے یزیدی فوج دا مرال تے پہلے ڈاؤن ہو گیا کہ اے تا ساڈا بھی سپاہ سالار ہے وہ جان دے سانو دی جرت نو تے شجاعت نو تے جدو حسینی بلبلہ بھی آ جائے نوجوان حضرت ہور نے قدمہ دے رکھ کے سر عرض کی دی لاجو پالاؤں اے دے ایک جاؤں کدے لکھا بھی ہون ہاتھ جوڑ کے کہنے لگا کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے
یہ جان بھی کہ نہیں بھائی ہاتھ جوڑ کے تسی بھی سارے حسینیوں دا ثبوت پیش کرے آج نالے سارے مل کے پڑھا جی یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی کہ نہیں بھائی ذرا اچھا بولو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے نوجوانوں جڑ ویلے آخری ویلا آیا حضرت ہور جڑ ویلے شہید ہو گئے کچھ سن جڑے حسین دے نالے آئے کچھ نے جڑے رستے چناول مل گئے انہاں وچ ایک وہاب بن عبداللہ قلبی نوجوان بھی آئی نوجوانوں جڑے ویلے وہاب بن عبداللہ قلبی بھی شہید ہو گئے اچانک میرے امام آپ تیاری پہ کر دینے تے خیمے دے اندر سیدہ زینب آ گئی تے عرض کر دیاں ویرا جدوں بینا ویران دے بویوں دیاں تے ویر خالی نہیں ٹور دے ویرا میں آج سوالی بن کے تیرے دروازے تے آئی ہوں میرے امام نے سر دے ہاتھ رکھے آؤ فرمایا زینب ذرا دیا نل منگی کدے مدینے منگ دی میں کہنا دیوار دے دا دیکھی میں کربلا تے ٹبے دے بیٹھا ہوں سیدہ زینب نے عرض کی تھی وے ویرا میں پائی کلے آئی ہوں نہ بڑے بڑے سخی دیوار گچ سوالی بن کے آئی ہوں فرمایا زینب مانگ کی مانگ نہیں آئی عرض کی تھی میں نانے دی حدیث سنا منے آئی ہوں میں سنیا میرے نانے نے فرمایا الصدقۃ رد البلا میرے نانے نے فرمایا جدوں بلاواں تے مصیبت آیا جات اس ویلے صدقہ دیا کرو بلاواں ٹل جاندیاں میرے امام نے فرمایا بی بی یہ حدیث ہم بھی سنی ہے عرض کر دیا ویرا اج تیرے تے بڑی بڑی بلائیں آئی ہیں میرا دل کردہ بینا ویران دے صدقے دیندیاں میں بھی اپنے ویر دا صدقہ دے دیواں فرمایا نہیں میں نو پتہ زینب بڑی سخیاں ہیں کر کربلا دے ٹبے تے بیٹھی ہیں دس کی صدقہ دیویں گی سیدہ زینب نے اپنی کنڈ دے پچھوں اپنے دو چھوٹے چھوٹے لال پتر نکالیں سامنے کھڑیاں کر کے کہنے لگیاں ویرا میں آج اپنے پتر تیرے تو صدقے کرنے آئی آؤ ویرا بلا بھی وڈی ہے میں صدقہ بھی وڈا دے نہیں ہوں میرے امام نے اپنے بھانجانوں سینے لایا فرمایا زینب نانا تو ترے نان کے ہوں دینے نان کے تحفے دے کے بھیج دینے میں اپنے بھانجانوں کہ میں انہوں میں شہادت دے کے بھیج دے فرمایا بہن تیری گودی کی میں اجاڑ دے پترانوں لے کے مدینے چلی جاؤ تیری وفاواں مدینے تو میرے نال نے بی بی واپس چلی جاؤ سیدہ زینب نے ہاتھ جوڑ لائے عرض کی بی بی سویر دے میرے پتر سجدے جے کھڑے رو دینے عرض کر دینے ربا آج سانو ماموں تو پہلے شہادت عطا کر دیویں بچے رو دینے میرے امام نے اپنے بھانجیاں والے ویکھے آؤ بچے ماموں والے جی پہ ویکھ دینے جنہیں سوالی سوال کر کے سخی دے چہرے والے ویکھ دائے میرے امام نے بھانجیاں نو سینے لایا فرمایا زینب کی میں جان دے زینب میں دیا گلا نہ کر سیدہ نے ہاتھ جوڑ لے فرما دیا ویرا میں جدوں بابا مولا علی کو لگئی آؤ انہاں میں نو کدے خالی نہیں بھیجے آؤ امی دے دروازے گئی آؤ امی نے کدے خالی نہیں بھیجے آؤ فرما دیا بے ویرا خالی میں بھی نہیں جانا آج میں تیرے بوبے تے سوالن بن کے آئی ہوں جبانوں سونے جنوے لباس پہنا نکیاں نکیاں تلواراں دیتی ہیں تے سجا کے نا ماما سویرے سکول بھیجن نا تے دو پتروں تے ماما بڑے نو کہہ دیئے چھوٹے دا خیال رکھی چھوٹے نو کہہ دیئے بڑے دے نال روی تے کہہ دیئے کٹھے جائیو کٹھے جائیو وہ زینب پترانو تیار کر کے آخری والے سینے تے لٹایا تے لٹا کے فرما دیا نے جاؤ پترو جے کو پوچھے نہ کون ہوتے اے نہ کیا جے اسی زینب دے پتر آیا
عبداللہ بن جعفر دے پتر آیا آکھو حسین دے غلام آئے ہاں میری ملت دے نوجوانوں سیدہ زینب نے پتر ٹورے شہید کرائے واپس آئے نا تے پترہ دی لاش تے پیاں روندیاں سن امام علی مقام نے فرمایا میں تینوں پہلے آکھیا سی نہ کر نہ بھیج رونی عرض کی تھی ویرہ میں پتران دی شہادت نہیں روندی میں تے اس تو پہ رونی ہے کہ شکر ربا میرا بھی کربلاج کو حصہ پہ گیا ہے فرما دیا ویرہ تو تے پتر دین تو وار کے چلے ہیں پر ویخ لے میں پتر ویر تو وار کے چل رہی ہیں اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے میری تھوڑی طبیعت خراب ہے پھر انشاءاللہ باقی موضوع عرض کر دیں